مثال نست بدگے دنیا چے کتب بشر ورتا ہوا ہے نو دے دا سے صفات تی چے آپ بشر چے موجود ندی او قدت تن نور ہوا ہے نو دا سرا ور سرا ور سرا بشریت او صاف حمد چے موجود دی سرکار دو جہان علیہ السلام حقیقت مانے عقل حیران دا عقل اسپ بدلتا تڑے دا بوائے آمنت باللہ و ملائکتہ و کتبہ و رسلہ جیسے ایمان دارم پا اللہ باندے اللہ پا کتابوں باندے اللہ پا فرشتوں باندے اللہ پا نبیان و رسولانوں باندے سرکار دو جہان علیہ السلام فرمائی مثلی و مثل الانبیاء کا مثل قصر احسن بنیانہ سرکار دو جہان علیہ السلام فرمائی ما او ما نمخ چھے نبیان و مثال دا سے دا لکہ یو محل تیار کے اکشلائے تیار کے یو اکشلائے بنگلہ یو محل تیار کے ترک منہ موضع اللبنہ سرکار فرمائی بیا آگا محل تیار کے خویوے سلے جائے پچھے پریڑ دے خبرے پیجو کا نام سرکار فرمائی ما او ما نمخ چھے نبیان و مثال دا سے دا دے نبوت مثال دا سے دا سرکار فرمائی یو اکشلائے محل جوڑ کے ام محل ہر قسم اکشلائے کے دروازے اکشلے وہ لگوے ہاں اکشلے دوام درم چت اکشلائے جوڑ کے خوخ چے ایو سلا پریڑ دے محل چے سرکار دو جہان علیہ السلام فرمائی فطاف بہن نزار آتا خلق راجی تماشا کئی دے ہاں محل اب چے ہر قسم حسن پروتا ہر قسم جمال بچے پروتا ہر قسم کمال بچے پروتا خلق ورطا گوری اکشلائے محل دا صفت یہ کئی دا لوئے محل دا چیک دا کشلائے دا ہر سڑائے صفت کے یتعجبون من حسن بنیانی سرکار فرمائی ہر سڑائے دے دو کشلی والا بیان کی او فرمائی اللہ موضع تلک اللبنا ہر سڑائے گوری اگے سلسلے جیتا چاکم جائے سلسلے لگے دلے ندا سلسلے جائے پاتا دا اوی ٹول خلق ہوئی کہ دا سلسلے جائے چے پوروے کن دا چھ ڈکوے کن دیر شبو سرکار دو جہان علیہ السلام فرمائی وے فکنت انا صددت موضع اللبنا وے ذر رسول کریم علیہ السلام داغا حقا سلائیاں چے ما دے نبوت حق محل او دے حقے بنگلے دا جائے ڈکڑائے دین آبادا نبل نبی رات لائی چھی او نبل نبی امکان ستا زم محمد رسول اللہ خاتم النبیین تا خبر زین تواچو جن نے غلقوائی کا اخیر نبی بل رائے سی ہوں گا نا بل نبی کا رائے سی ہوں نبی پاک علیہ السلام نبوت اخیرنی نبوت چھے فرق نراجی دا خبرہ بالکل غلط دا سرکار دو جہان علیہ السلام نباد بل نبی دا سے نصیرات لائے لکچھرنگا دے رب زلجلال پا خدائی چھے بل خدائی نصیر کے دائے دا سے نبوت دروازو سرکار دو جہان علیہ السلام نباد بندہ لکہ چرنگا خدائے پا خدائی چھے بل خدائی نصیر کے دائے دا سے نبی پاک علیہ السلام نبادہ بل نبی نصیر کے دائے سرکار دو جہان علیہ السلام فرمائی زہاگا سلیہ چھے نبوت تول محل چھلائو حضرت آدم علیہ السلام نونچا حضرت عیسیٰ علیہ السلام پورے چھلی چھلی نبیان رات لے ہر نبی خپل امت ہر نبی خپل پیغام خپل احکامات رب زلجلال دو تشول خوئی واسعی وسلوہ چھے آج جائے پاتا ہو اگر جیتا دولو قتل چھے دا آگا سلیہ دا یو جائے دا چھے دا پوروے دا ڈکوے بیا بشو سرکار دو جہان علیہ السلام فرمائی ز آخر نبی اور آلو ما دا غسل جائے دا جائے ڈکڑ لائے ما نبادا اس بل نبی نصیرات لائے سرکار دو جہان علیہ السلام شان خوہاگا دا چھے نبی پاک علیہ السلام شان صحابہ اومن لائے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین سرکار دو جہان علیہ السلام تو قتل نبی پاک علیہ السلام روزہ ساتلہ دو روزے ساتل شوری کر سرکار دو جہان علیہ السلام دو سال روزے ساتلے خبریں پیجو کا نہ پیجو بس دقائی وہ خبر رکھوں بیجو دو سال روزے شوری کر سال روزہ چشاو سرکار دو جہان علیہ السلام بچے روزہ وہ نہیں لکا نا نو روزے نہ بعد بے روزہ نما تولا بلا روزہ بے وہ نہیں لکا او اغا نبادا بلا انہی کے پیوے باندے بلا دا سے دے ویسال روزے سرکار دو جہان علیہ السلام ساتلے نو صحابہ اکرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین چے خبر سلل نوگو ہم ویسال روزے شروع کرے یو صحابی لروزے نا کمزور ہے سللے
دغسے لگاتار وسال روزے ساتلے نو کمزور ہے او دغسے سرکار دو جان علیہ السلام تے صحابہ ناس تو آغا کمزوری نہ ڈنگ سلل ہے چڑنگ سلل ہے نو پشتن ہے اوکڑ لے دو صحابی چکڑی دی نو او تو ویلا چ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا وسال روزہ ساتی نو سرکار دو جان علیہ السلام تو فرمائی تاسو وسال روزہ ولے ساتو ایوکم مثلی سرکار دو جان علیہ السلام فرمائی تاسو چو چوک ما گوندے دا ما تخو رب ذوالجلال خپل طرفا غذا را کئی ما تا روحانی طاقت را کئی روحانی غذا را کئی تاسو چو ما گوندے چوک تا سرکار دو جان علیہ السلام خپل صحابہ وسال روزے نہ منے کڑو دا سو روزے منی دی دا صرف سرکار دو جان علیہ السلام شان وہ چے وسال روزہ وے ساتلا سرکار دو جان علیہ السلام صحابو تو فرمائل تاسو گوندے چوکتا ما گوندے چوکتا تاسو چھے نبی پاک علیہ السلام صحابو لخپل جان دور لوئی گن لائے دور لوئی گن لائے چھے پا مخلوق چھے سرکار دو جان علیہ السلام وہ ربل چوک بے نگن لائے دائل ٹھولو نا آلہ گن لائے امت بانے چھے فرض دا امت خو صحابو تا پریر دا گنا چھے صحابو چوک لی دلی دی گنا خیر القرون قرنی سرکار فرمائیں بہترین زمانہ ما دا بیا ما و صحابہ دا بیا چا صحابہ لی دلی دی صحابی تا خوب دا زمانی چا چوک نصیر سے دائے کنا خو چا صحابہ زیارت کرے دا حقیقتا چوک نصیر سے دائے اور بیا اگے زمانے تا چوک نصیر سے دائے چا اوہو اگا صحابہ لی دل کی لی دلی دی دا کنا سرکار دو جہان علیہ السلام بل خپل جان افضل خو بے گنے دور افضل بے گنے دور افضل بے گنے چھے مخلوق چھے بیادو گنے بل چھوک پا نگنے پھر تو اللہ اکبر یا رسول اللہ زندہ باد حضور نبی پاک علیہ السلام شان و عظمت صحابہ بین کڑائی دا صحابہ منلہ حمدہ حضور نبی پاک علیہ السلام را تک پا خوشی چھے دا جوڑا سوے دا جلسہ دا محفل دا ہم تک مقصد دے پارا دا چھے مرہ پزرو چھے ہاگا مینہ رائی سی چھے کوم مینہ مشتا صحابہ اکرام رضوان اللہ تعالیٰ علیہ مرشاولے دا اور مش پر رسولے دا اللہ رب الکریم نا دعا دا کہ اللہ تعالیٰ دے مرہ دا مختصر حضری پا خل برگا چھے قبل و منظور کی واقر دعوان الحمدللہ رب العالمین دعا وارمین الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سيدنا